حضرات چوتھے نمبر تے گل دھیان نہ سنیا جے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نو بیان کرتے ہیں میرے پاک پیغمبر نے فرمایا جیڑا بندہ رزق حلال کماندا ہے اور کاروبار کرن والے تاجر میرے بھراو گل سنیا جے کاروبار کرتے ہیں دیانتداری نال دکانداری کرتے ہیں دیانتداری نال رزق حلال کماندا ہے دیانتداری نال امانتدار تاجر دیانتدار تاجر کل قیامت دا دن ہوئے گا میرے آقا فرماندے نے یہ نبیاں دے نال جنت اندر ہوئے گا یہ صدیقین دے نال ہوئے گا شہداء تے صالحین دے نال ہوئے گا کیڑا بندہ جڑا کاروبار کرتا ہے حق حلال دی روزی کماندا ہے دیانتداری نال بے ایمانیاں ٹھگیاں چور فرار کولوں بچدا ہے حق حلال دی روزی حلال کمانے والا حلال بچیاں نو کھلانے والا جنت اندر نبی پاک دا گوانڈی ہوئے گا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے میرے پاک پیغمبر نے ایک دن فرمایا جڑا ہفتانہ محنت کرتا ہے رزق حلال کماندا ہے اللہ پاک نو بندہ بڑا پیارا بڑا چنگا لگدا ہے رب نو بڑا محبوب لگدا ہے حضرت سعد انصاری صحابی نے رضی اللہ تعالیٰ نو اگے بڑھے آندے نو سونیو لوہے دا کم کرنا وا انہاں ہتھاں نال لویا ڈھالنا وا انہاں ہتھاں نال محنت مزدوری کرنا وا بھائی چاک والے ہو 222 سمندری والے ہو میرے پاک پیغمبر نے ساتھ دے ہاتھ پھڑے جنہ ہاتھاں نال محنت کرتا ہے رزق حلال کماؤندا ہے نبی پاک نے دونوں ہاتھ پکڑے میرے آقا ہاتھ پھڑ کے ہاتھاں نوں بوسے دین لگ پے ساتھ دے ہاتھ چومن لگ پے اکھاں گلیاں کر کے نبی پاک فرماندے نے جیڑا بندہ ہاتھاں نال محنت کرے رزق حلال کماؤندا ہے انج دے ہاتھ اللہ پاک نو بھی پسند نے رب دے رسول نو بھی پسند نے خدا دی قسم ہتھاں نال محنت کرنے والا رزق حلال کمان والا بندہ ہے نبی پاک نے اندے ہاتھ پھڑ کے چمے نے ہتھاں نو بوسا دیتا ہے گل سنیا جے تے جڑا بندہ کاروبار کرتا ہے گل گل قسم چکدا ہے قسم چک کے سودا بیچدا ہے میرے پاک پیغمبر فرماندے نے قسم چک چک کے تجارت کرنے والا کاروبار کرنے والا اللہ پاک دی کاروبار چوں برکتاں اڑا دیندا برکتاں ختم ہو جاندیاں تے جیڑا گل گل نہ جھوٹی قسم چکدا ہے جھوٹی قسم چک کے کاروبار مجھ گاں بکرا چھترا حضرات کوئی بھی کاروبار ہے جھوٹی قسم چک کے سودا بیچدا ہے میرے آقا فرماندے نے جنت جانا تے بات ہی گل ہے اس بد نصیب بندے تے اللہ پاک نے جنت دیاں خوشبوواں حرام کر دتیاں نے تین بندے انج دے نے ایک بندہ جیڑا چادر شلوار ہمیشہ ٹخریاں تو نیچے رکھدا ہے قیامت نو اللہ پاک دی طرف نظر رحمت نہیں کرے گا اللہ پاک اتنے ناراض ہون گے اتنا غصہ کرن گے جیڑا ہمیشہ چادر شلوار حضرات ٹخریاں تو نیچے رکھدا ہے نظر رحمت اللہ پاک نہیں فرمان گے دوسرے نمبر تے او بد نصیب بندہ جیڑا کسی اوکھے مصیبت ٹینشن مشکل وقت کسے تے احسان کر دیندا ہے پھر احسان کر کے جتلا دیندا ہے احسان کر کے جتلان والا بندہ کبھی بھی اللہ پاک تے محبوب نبی نے فرمایا رب دیاں جنتاں دے اندر نہیں جائے گا جنت دی خوشبو حرام ہے اللہ پاک نظر رحمت نہیں کرے گا تیجے نمبر تے او بد نصیب بندہ جیڑا کاروبار کردا ہے تے جھوٹیاں قسماں چکدا ہے گل گل قسم چک کے تجارت اپنے کاروبار نو چمکاندا ہے لوگ ان دی قسم تے یقین کر کے حضرات دو نمبر چیز بھی اصل سمجھ کے لے کے جا